جس نے کسے اللہ دے محبوب دی گستاخی کیتی۔ میرا اللہ فرماندا ہے، میرا اوہدے نال اعلان جنگ ہے۔ اس حدیث دے تحت ایک واقعہ بزرگاں لکھیا ہے کہ ایک بزرگ گلی چ گزرے ہون، بارش ہوئی، خالد جاگ ذرا، بارش ہوئی، او بابا ایک پیا آوے، فقیر درویش۔ ایک بندے راہ چ کھلاریا، بابا اراں آ، اے لے دودھ پی۔ سردی وچ گرم گرم دودھ پیتا، بابا جی بڑے خوش ہوئے، واہ مالکا، سبحان اللہ۔ اللہ سوہنیا، بھئی تیرے بندے نے دودھ پلا دتا ہے۔ اگے اوہدی جتی سی بابے دی ٹٹی، او ٹردا آوے تے اوہدی جتی نالوں کچڑ اڈ کے نا، ایک بندہ اپنی، مطلب جویں جدید دور وچ گرل فرینڈ کہندے ہو، اوہدے نال بازار وچ ٹریا جائے، اس دے آشنا تے، او جیہڑی اوہدا دوست سی، اوہدے اتے، اس عورت تے او مٹی لگ گئی پیراں چ۔ اوہنوں غصہ لگا، اس درویش نوں تھپڑ ماریا۔ تینوں دسدا کوئی نہیں، میں اوہدے کپڑے خراب کر دتے نیں۔ بابے کجھ نہیں آکھیا۔ اس آکھیا، واہ مالکا، اسے بازار وچوں دودھ وی پیایا ای، اسے بازار وچوں تھپڑ وی مروایا ای، تیرے ہی مڑ رنگ نیں۔ او جی اگاں گیا، اوہنوں نال لے کے عورت نوں چبارے تے چڑھن لگیاں، اوہدا پیر تلکیا، ڈگا تے لت ٹٹ گئی۔ جدوں لت ٹٹی، او بندے آئے، انہاں اس درویش نوں پھڑ لیا۔ انہاں آکھیا بھئی توں، ولی تے بد دعا نہیں دیندے، توں کیوں بد دعا دتی؟ اس آکھیا بھئی میں بد دعا کوئی نہیں دتی، ایہہ وی رمز ہی ہے۔ میں اوہدے یار تے چکڑ سٹیا ہے، اس مینوں ماریا ہے۔ ہن سمجھ آ گئی؟ میں اوہدے یار تے چکڑ سٹیا ہے، اس مینوں ماریا ہے۔ بس اینی کوئی گل ہے، اس مینوں مار لیا تے جیہدی میرے نال یاری آہی، اس ہن مار لیا۔ ایہہ تے فیر بھائی اپنے اپنے تعلق دیاں گلاں نیں۔